لیکن سنیو نہ جدوں ایک قافلہ میدان کربلا تو بعد سفر کردا ہویا جیا جا رہی آوے لٹیا ہویا قافلہ جناب جا رہی آوے جدوں شام دے بازار وچ پہنچیا ایک بی بی دوڑی دوڑی آ گئی انہیں کیا قافلے والا رک جاؤ میں تھوڑی خدمت کرنا چاہنی ہاں کسے نو کپڑے دے رہی ہے کسے نو پانی دے رہی ہے کوئی روٹی پانی لیا رہی ہے خدمت کر رہی ہے سیدہ حضرت زینب نو پتا چلیا شام دے وچ کوئی بی بی ہے جڑی ساڑھے قافلے دی خدمت پئی کر دیئے آپ نے کیا اس بی بی نو بلایا جائے جدوں بی بی آئی سیدہ زینب نے کیا بی بی میں تنو جان دی کوئی نہیں لیکن کربلا تو چلے پورے رستے کسے نے پانی بھی نہیں پلایا او بی بی تو کون ہے ساڑھے نل کی رشتہ بھی کیوں ساڑھی خدمت پئی کر دیئے او بی بی کہہ دیئے میں تنو جان دی کوئی نہیں لیکن میں مدینے دی رہن والی میں شام شادی ہو کے آ گئی میں مدینے دی رہن والی سیدہ زینب نے جدوں نام مدینے دا سنیا فرمایا بی بی بولنا مدینے وچ کتھے رہندی سے او بی بی کہندی ہے مدینے وچ میں سیدہ طیبہ طاہرہ عابدہ تے زاہدہ سیدہ فاطمہ الزہرا دی نوکرانی رہی میں نوکرانی رہی سیدہ میں نو کہنیا ہونیا سن او میری کنیزہ او میری نوکرانی ہے جدوں بھی کدے زندگی وچ تباہ کو بھی کوئی لٹیا یا قافلہ بیٹھی انہاں دی خدمت ضرور کرنیا میں تے سیدہ دی غلطی عمل کیتا وے سیدہ زینب دی چیخ نکلی فرمایا بی بی میں کہہ دیا میرا زین العابدین کہہ دیئے اے دسنا ہن اسی تینوں کی دیواں انہیں کیا میں تینوں جان دی کوئی نہیں تسی خود زنجیرہ نال بندے ہوئے ہو قافلہ توڑا لٹیا تسی مینوں کی دے دے ہو سیدہ نے کیا بی بی بولتے صحیح نہ کوئی خواہشی دے پوری ہو جائے میں دعا کرانگی انہیں کیا جے دعا کرنیاں تے پھر میرے واسطے ایک دعا کرنا میری دل دی تمنائے وے میں مدینے وچ سیدہ دی نوکرانی رہیاں میرا دل کر دے نکیاں نیا میں حسین نو کھڑان دی رہیاں زینب نو کھڑان دی رہیاں میرا دل کر دے جیندیاں جیندیاں ذرا حسین نو ملوا زینب نال ملوا سیدہ زینب نے برقع اٹھایا فرمایا بی بی اے دیکھ لے تیرے سامنے جڑیا میں زینب او جڑا نیزے تے سر ٹنگیا وے او حسین داوے بی بی نے کیا اے کیویں ہو گیا وے اے کیوں ہو گیا وے سیدہ نے کیا گل اتنی ہے کہ ہوندی قوت زور نہیں لایا تے بیٹھے من رضائی باج پانی دے پیاسے چلے یارو دین دنی دے اجمیر دیاں ٹبیاں تے بین والا چشتیاں کا سردار وہ بھی کہہ گئے نے شاہ استو حسین بادشاہ استو حسین
دین استو حسین دین پنا استو حسین سارے داد نداد سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ استو حسین حسین پتہ ہے کون ہے رسول نانا مہربانی بھائی فضلیہ سجن منڈے آئے ہونا تو چلو سلام دے بھی ہو جی ہاں اللہ بلکہ راجہ ری ماں کر لگے تُسی بھی نہ پسند کرنے ہو تو آن کرنے جی ہاں ڈبل کام میں پر چلو ذرا آپ نے توجہ میری طرف رکھنی ہے پھر انشاءاللہ مزہ آئے گا رسول نانا بابا علی رسول نانا بابا علی حجیوی پوچھنے حسین کیے حسین دی ماں نبی دی دیئے حسین دی ماں نبی دی دیئے حجیوی پوچھنے حسین کیے حسین کو دے نبی چپلیا حسین ساڈا امام جھلیا حسین پنج تنے دا پنجواں جیے حسین جو مانتے ہیں ہم ماننے والے بیٹھے ہیں ذرا سب اپنی حاضری لگائیں اور ہاتھ اٹھا کر کہیں حسین پنج تنے دا پنجواں جیے حجیوی پوچھنے حسین کیے پریشان نے سب یزیدی ٹولے بغیر دھڑ دے حسین بولے بغیر دھڑ دے حسین بولے شہیداں دی اے حسین کیے شہیداں دی اے حسین کیے حجیوی پوچھنے حسین حسین پاک کون حسین آئے ہائے جڑے میدان کربلا 10 محرم نو اپنا سب کچھ لے کے اللہ دی بارگاہ وچ عرض کیتی میرے یا ربا میں پتر بھی لے آئے بھانجے بھی لے کے آ گیا ہاں میرے یا ربا گھر دیاں بیبیاں بھی لے کے آ گئے ہیں میرے یا ربا جی میں تیری مرضی قدرت دی آواز آئی حسین میں تیرا اکبر لے لواں گا قسم لے لواں گا اونو محمد دی جوڑی لے لواں گا اے حسین میں تیرا بڑھاپا بھی لے لینے تیری شہادت تو بعد میں تیرے گھر دیاں بیبیاں نو قیدی بنا دیواں گا اے حسین کدرے ڈگمگا نہ جائیں پھسل نہ جائیں
عرض کیتی میری یا ربا میں تیرے رسول دا دوترا ماں میریاں رگاں میں چلی دا خون پیا دوڑ دے میری یا ربا حسین سب کچھ قربان کر کے بھی یہی کہے گا الحمدللہ رب العالمین یارو ہر کوئی انج وپار کرے دا تے شاہ بھی وپار نو گیا 7ویں تو لے کے 10ویں تی کرے شاہ مال وچ داریا تے 10ویں شام حساب چکیتا ایک قرآن منافع پیا عرض کیتی میری یا ربا پرواہ نہیں جویں تو راضی ایویں میں راضی